کوئی زبان کوئی لب خاموش نہ رہے، ایسا درود سرکار دی بارگاہ چ پڑھنا کہ حضور ساڈے تے راضی ہو جاؤ، ایک ہاتھ کھڑا کرنا سارے صلی اللہ علیہ کیا رسول اللہ، پڑھ لو وسلم علیک یا اللہ کریم، تہاڈا بہنا اپنی پاک اور بلند بارگاہ چ قبول فرمائے، درود پاک پڑھ لو، میں حاضری پیش کرنا صلی اللہ علیہ مولا تے باچ گھر ہووے اوتھے رہوے نہیں تھا ہووے، مولا تے باچ گھر ہووے اوتھے رہوے نہیں تھا ہووے، مولا تے باچ گھر ہووے اوتھے رہوے ہوگے، کرام دید روزے دی، کرام دید روزے دی، کہ نت تازہ ایمان ہوگے، مولا تے باچ گھر ہوگے اوتھے رہوے نہیں تھا ہوگے، مولا گھر ہو گے اوتھے رہوے نہیں تھا ہو گے، مولا تے باچ گھر ہو گے اوتھے رہوے نہیں تھا ہو گے، پیر سید احتشام شاہ صاحب پوری توجہ چاہ رہے ہیں، شاہ جی مدینے پہنچے ہیں، حضور دے در تے حاضری دین تو بات کی کہہ رہے ہیں، اے ہو میں سوچ کے جاواں پکی وچ اے میرے مولا، جاگ دے بندے نال میری گل ہے، اے ہو میں سوچ کے جاواں بچ اے میرے مولا کی، نبی آپ ہی من جاسی، نبی آپ ہی من جاسی، جے خوش زینب دی ماں ہوگے مولا تے باچ گھر ہوگے اوتھے رہوے نہیں تھا ہوگے، کھڑا کر کے کہہ دے یار مولا تے باچ گھر ہوگے اوتھے رہوے نہیں تھا ہوگے، نبی دا خود خدا مولا، کھڑا کرنا ہے علی دا مصطفیٰ مولا، خود خدا مولا علی دا مصطفیٰ مولا، علی نو جو بھی کمے مولا او مومن جا کے تا ہوے، حسینی ماما دے پتر بولن یار، مولا تے باچ گھر ہوے